ونجنا وڈی مصیبت نہیں آکھیا ایران دے درد وجڑے وڈی مصیبت بی بی نہیں آکھیا مقام زبال ارسال بیعت مسلم دی شہادت وڈی مصیبت بی بی نہیں آکھیا برود کربلا وڈی مصیبت سید ابن طاؤس نوی روایت پر پڑھتا وہ بیان کرنے نا کربلا علی دی تھی زمین تی آئی بی بی موت ماتم گیتا ہے اب یوا حجاب آؤ میں اجڑی دا پردہ نہیں بچدا بسدار ہے میں تاکہ تو تھکا ہوئے بی بی نہیں آکھیا پانی دا بند ہومنا وڈی مصیبت بی بی نہیں آکھیا بچیاں دا پیاس دی وجہ تو تڑپنا وڈی مصیبت بی بی نہیں آکھیا ڈامی دی رات وڈی مصیبت و سیدہ جا ڈامی دی رات کیا کیفیت ہے میرے چاچا حافظ حسنین صاحب دن علی دیاں دھیاں اتنیاں پیاسیاں بی بیاں بول نہ سکدیاں اشارے نال دس نہیں فرمایا نہیں آکھیا ڈامی دا دی وڈی مصیبت نہیں آکھیا اکبر دا زخمی سینہ وڈی مصیبت نہیں آکھیا